ایران امریکہ معاہدے دے اتے الیکٹرانک دستخط ہو گئے۔ وزیراعظم شہباز شریف نے ایکس اتے اپنے پیغام وچ آکھیا، مفاہمتی یادداشت فوری طور اتے نافذ العمل ہو جاوے گی۔ امریکہ بحری ناکہ بندی ختم، ایران آبنائے ہرمز کھول دیوے گا۔ دوویں فریقین نے دستخط کر دتے۔ وائٹ ہاؤس حکام دے مطابق صدر ٹرمپ نے مفاہمتی یادداشت اتے دستخط کر دتے نیں۔ ترجمان ایرانی وزارت خارجہ دا کہنا ہے جمعے نوں ہون والی ملاقات معاہدے اتے دستخط لئی نیں۔ آبنائے ہرمز وچ جہازاں نوں فراہم کیتی جان والی خدمات دے بدلے فیس وصول کیتی جائے گی۔ ساڈے کول افزودہ یورینیم نوں گھٹ درجے اتے لیان the option موجود ہے۔ امریکی حکام نے امن معاہدے دے 14 نکات جاری کر دتے۔ امریکہ ایران معاہدے وچ لبنان سنے سارے محاذاں اتے جنگ بندی شامل۔ امریکی میڈیا دے مطابق 14 نکاتی دستاویز نوں اسلام آباد مفاہمتی یادداشت دا ناں دتا گیا۔ متن دے مطابق حتمی معاہدے اتے مذاکرات 60 دناں وچ مکمل کیتے جان گے۔ امریکہ 30 دناں دے اندر ایران اتے لائی گئی بحری ناکہ بندی ختم کرے گا۔ ایران تجارتی جہازاں دی محفوظ آمد و رفت بحال کرے گا۔ بحری آمد و رفت توں جنگ توں پہلے والی سطح اتے بحال کیتا جائے گا۔ ایران امریکہ مفاہمتی یادداشت اتے دستخط کردے تے ٹرمپ دی وی تصدیق۔ آکھیا ایران چنگا رہیا تے 300 ارب ڈالر دے فنڈز دیواں گے۔ امریکی فوج کجھ عرصے تک خلیج وچ موجود رہے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا ایران دے نال حتمی معاہدے لئی 60 دن دی مدت کوئی مشکل ڈیڈ لائن نہیں۔ ایران دا بہت سارا پیسہ منجمد کیتا گیا۔ ویلا آن اتے ایہہ پیسہ واپس کراں گے۔ ایران نوں چنگا برتاؤ کرنا ہووے گا۔ ایران دے خلاف پابندیاں وچ وی نرمی ہو سکدی ہے۔ ایران امریکہ مفاہمتی یادداشت اتے جمعے نوں دستخط دی تقریب، پاکستان میزبان۔ انتظامات لئی پاکستانی دفتر خارجہ حکام سوئٹزرلینڈ اپڑ گئے۔ وزیراعظم شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر، اسحاق ڈار تے عطاء اللہ تارڑ اج شامی سوئٹزرلینڈ جان گے۔ قطر، سعودی عرب، مصر، ترکیہ تے ہور علاقائی ملکاں دے اہم نمائندے وی تقریب وچ موجود ہون گے۔ ایہہ تقریب سوئٹزرلینڈ دے خوبصورت مقام برجن سٹاک ریزورٹ وچ ہووے گی۔ سندھ وچ تنخواہاں تے پنشن وچ 7% اضافہ، گھٹ توں گھٹ اجرت 43,000 روپے مقرر۔ اپوزیشن دے شور شرابے، نعریاں تے بائیکاٹ وچ سندھ the budget پیش۔ وزیراعلیٰ سندھ مراد علی شاہ نے بجٹ پیش کردیاں آکھیا، بجٹ وچ کوئی نواں ٹیکس عائد نہیں کیتا گیا۔ وفاق نوں 208 ارب روپے دین اتے اتفاق ہویا ہے۔ 2,75,000 سولر سسٹم مفت دتے جان گے۔ اپوزیشن لیڈر علی خورشیدی نے آکھیا، احتجاج ساڈا جمہوری حق ہے، سانوں کوئی نہیں روک سکدا۔ بلوچستان دا اگلے مالی سال the budget پیش۔ وفاقی طرز اتے ملازمین دیاں تنخواہاں تے پنشن وچ 7% اضافہ۔ صوبائی وزیر خزانہ میر شعیب نوشیروانی نے بجٹ پیش کیتا۔ صحت دے شعبے لئی 96 ارب روپے مختص، محکمہ سکول ایجوکیشن لئی 127 ارب روپے تے زراعت لئی 23.6 ارب روپے مختص۔